السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو بئی، تیسرے دن دی عید تہانوں مبارک کہنے آں۔ تے اسیں ناشتہ بنا رہے آں۔ صبح the time ہو گیا، صبح تے نہیں، دوپہراں ای چڑھ پئیاں نیں۔ رات نوں دیر نال سونا، دیر نال اٹھنا تے ناشتہ وی لیٹ ای ہو جاندا اے۔ تے یوسف دے واسطے بن رہیا اے ایگ، سلائس بنا رہی آں بریڈ دے۔ تے یوسف نے فرمائش کیتی اے تے جس طرح اوہنے مینوں دسیا، میں اوس طرح کہ اس طرح مینوں دو سلائس اس طرح کر کے بنا دیو۔ میں کہیا، جی جو حکم میرے آقا، تہانوں بنا کے دینی آں۔ تے یوسف دا ناشتہ گرما گرم تیار ہو رہیا وے اور اینی چنگی پئی خوشبو آندی۔ صبح صبح تسیں اٹھو تے ناشتہ جیہڑا بناؤ نا، بڑی اچھی خوشبو آندی اے۔ تے لو بئی، ایہہ سلائس تیار ہو گئے نیں یوسف دے۔ تے یوسف نوں میں دے دیواں گی، یوسف کھا لے گا اپنا ناشتہ۔ تے میں اپنے لئی وی دو حسینہ عالم انڈے بنا رہے نیں، اک بریڈ دا سلائس اے، تے نال بناواں گے چاہ، تے نال اسیں پیواں گے چاہ، تے نال کراں گے ناشتہ، تے نال نال گپ شپ۔ دن دا تقریباً 1 وج چکیا وے۔ کدی دھپ، کدی بدل، لیکن زیادہ بدل نیں۔ صبح ہلکی بارش وی ہوئی اے، لیکن بہت زیادہ دھپ نہیں نکل رہی اے۔ کسے کسے ٹائم سورج جیہڑا آ کے دس جاندا اے کہ میں وی ہیگا واں، تسیں مینوں بھل نہ جائیو۔ تے بہرحال میں اور مصطفیٰ جا رہے آں، ایتھے ہما نیں، ساڈے فیملی فرینڈ نیں، اوہناں دے گھر اسیں جا رہے آں۔ اوہناں دا عید دا گوشت دا حصہ اوہناں دا پیا سی، اوس دن اوہ اسیں دے نہیں سکے کیونکہ بارش بہت سی رات واپسی تے۔ ہم گوشت دیں گے اور لیں گے۔ لیں گے نہیں، ہم ان کو دینے جا رہے ہیں۔ یہ قربانی کا گوشت ہے نا، ان کا حصے کا، تو ہم اب تھوڑی سی بات کریں گے ہما آنٹی کے ساتھ۔ ہاں، بات کریں گے ان سے، عید مبارک کہیں گے انہیں، ٹھیک ہے نا؟ السلام علیکم سوہنیو۔ اوئے ہوئے، السلام علیکم سوہنیو۔ بھئی سوہنیو، جواب دے دیو۔ آج ہم میرا دوست کے گھر جا رہے ہیں۔ ہاں بھئی، ہما آنٹی کا بیٹا ہے، اس کا فرینڈ ہے۔ Don't forget to like and subscribe. اس سائیڈ سے آ جاؤ۔ ہاں چلو، ہم یہ اپنے پلانٹ بھی دکھاتے ہیں نا۔ اسیں چلے آں بھئی ہما دے گھر، اسیں کہیا چلو گوشت اوہناں دا اوس دن دا پیا وے۔ ہمارا پلانٹ۔ ایہہ وی سارے ساڈے پلانٹ نیں، اوہ مصطفیٰ دس رہیا۔ اور ایس بوٹے تے تے اینے سوہنے پھل آندے نیں، آندے تھوڑے دن لئی نیں، لیکن ایسا چٹا ہو جاندا اے پورا پھلاں دے نال، اور اینا سوہنا لگدا وے نا، اینا خوبصورت لگدا اے کہ بالکل وائٹ ہویا ہوندا وے۔ ایہہ بس تھوڑے دن لئی نیں، اوس توں بعد ایہناں نے جھڑدے جانا اے، جھڑدے جانا اے بس۔ لیکن خوبصورت پھل نیں ایتھے آندے نیں۔ مینوں بڑا چنگا لگدا جنہاں دناں چ پھل آندے نا، تے فیر میں نکل کے ضرور دیکھنی آں۔ مصطفیٰ، کتنا اچھا لگ رہا ہے نا پلانٹ۔ ہاں۔ چلو مصطفیٰ، یہ اپنا یہ بھی تو دکھاؤ، آپ کا جو ٹوائے آیا ہے۔ So I got this toy from eBay and it can work like this. اوئے ہوئے ہوئے ہوئے، لو بھائی دیکھ لو، ای بے توں آیا وے اور زبردست انہوں نے منگایا۔ اس کا نام کیا ہے؟ روبوٹ۔ روبوٹ۔ یہ روبوٹ ہے۔ نہیں، روبوٹ تو ہے، کوئی خاص روبوٹ ہے، کوئی ایک نام ہوگا نا اس کا۔ مجھے اس والا نام نہیں۔ اچھا، نام نہیں پتا ان کا۔ چلو ٹھیک ہے، یہ پکڑو، پھر چلیں۔ ہما آنٹی، چلو بھئی، ہما دا گوشت پھڑیا اے، چلو بھئی، اسیں چلدے جا رہے آں۔ اک رستہ تے ہے وے جیہڑا نیچے جاندا اے، جتھوں اسیں پیدل پیدل جانے آں رافع ہاؤس۔ ایہہ پیدل جان دا رستہ وے۔ گاڑی صاف ہو رہی اے وی سامنے، گاڑی صاف پئے کردے نیں۔ تے اک رستہ ہے وے جتھوں گاڑی تے جاندے آں اسیں، کیونکہ اوتھوں نیچے گاڑی نہیں جاندی اے۔ گاڑی تے جان واسطے فیر ایہہ رستہ اے، تھوڑا ہل ایریا اے نا، تہانوں اندازہ ہو جائے گا، میں دکھانی آں۔ ایہہ تھوڑا نیچے نوں جاندا۔ BMW ہے، بہت اچھا BMW۔ اوئے ہوئے، یہ BMW ہے؟ ہاں۔ اوئے، مجھے تو نہیں پتا یہ BMW ہے۔ یہ بہت اچھا ہے۔ اچھا، BMW ہے۔ اچھا، لو بھائی، مجھے تو کسی گاڑی کا نام نہیں پتا بھائی۔ آپ کو پتا ہے پھر؟ BMW ہے بھائی، مصطفیٰ کہندا پیا BMW۔ ہاں، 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 یہ لکھا ہوا BMW، صحیح کہہ رہے ہو، صحیح کہہ رہے ہو۔ چلو بھائی، چلو ہن چلیے۔ اور یہ کون سی گاڑی ہے، یہ جو کھڑی ہے، آپ کو پتا ہے اس کا نام؟ نہیں، اس کا نہیں پتا۔ او بلی، اللہ، کتنی پیاری لگ رہی ہے کیٹو۔ کیٹو ہمیں دیکھ رہی ہے، اسیں اوہنوں حیران ہو کے دیکھ رہے آں، اوہ سانوں حیران ہو کے دیکھ رہی۔ اس کی آئیز کتنی پیاری ہیں مصطفیٰ۔ آ جاؤ۔ کتنی پیاری آئیز ہیں۔ ہاں، چلو۔ ہم ہما آنٹی کے گھر جانا ہے۔ ہما آنٹی دے گھر چلے آں، رستے چ دیکھ لو بھائی کنے اور یہ والا گاڑی کے نام ہے مرسیڈیز۔ یہ مرسیڈیز ہے؟ اوئے ہوئے، لو بھائی، اپنے تے، اسیں تے پاکستان رہندے ساں، سانوں تے سوزوکی دا ناں پتہ وے کہ سوزوکی کار اک ہوندی سی، بڑی مشہور ہوئی سی، لیکن اس توں علاوہ مینوں کسے گاڑیاں دے ناں نہیں پتہ۔ آج وہ مجھے بھول گیا ہما آنٹی کے گھر۔ ہاں، ہاں، چل رہے۔ میں بھول گیا۔ بھول گیا ہما آنٹی کا گھر؟ لو بھائی، یہ کیسا فرینڈ ہے کہ اپنے فرینڈ کا ہاؤس ہی بھول گیا؟ ہاں؟ میں کتے جا ایہہ دیکھو جی، ایہہ سامنے منظر۔ تے چلو، ایہہ پھل دیکھو، گارڈننگ، فلاور دیکھو، کتنے پیارے فلاور ہیں نا۔ ایہہ دیکھو، کتنے پیارے۔ اج موسم بڑا اچھا وے کہ ہوا نہیں چل رہی اے۔ ساڈے ہوا چل رہی ہوندی اے، فیر باہر نکلنا بہت ہی مشکل اے ساڈے واسطے، کیونکہ اسیں فیر نکل نہیں سکنے آں۔ بڑے پیاری ایہناں نے کیاری اپنی رکھی اے، اور ایہہ والا پودا تے بڑا ہی پیارا لگدا پیا۔ پورے میرون پتے نیں ایہدے، بہت ہی حسین۔ صرف اگر ایس پودے نوں دیکھو نا تو بڑا ہی حسین پتے۔ رافع، یہ پکڑنا۔ رافع کہہ رہی ہوں میں، آپ کا نام مجھے پتا رافع نہیں ہے۔ میں اس کو ذرا قریب سے دکھاؤں، کیسے پورے میرون اس کے پتے ہیں، ریڈ کلر کے۔ آپ کا نام پھر کیا ہے؟ آپ کا نام رافع نہیں ہے تو؟ مصطفیٰ۔ مصطفیٰ نام ہے آپ کا۔ آپ کا نام کس نے رکھا تھا، آپ کو پتہ ہے؟ مجتہیٰ۔ مجتہیٰ۔ آپ کی ٹیچر کیا کہتی تھی آپ کو؟ مصطفیٰ۔ لو بھئی، اک ایہہ وی میرون کلر دا پودا آ گیا وے، زبردست۔ کتنا پیارا ہے نا پلانٹ یہ، ہے نا؟ کتنا اچھا لگ رہا ہے۔ اور پرندیاں دی آوازاں تے بڑیاں اچھیاں لگ رہیاں نیں اج موسم اچھا کر کے۔ یہ بھی مرسیڈیز ہے۔ یہ بھی مرسیڈیز ہے؟ اوئے ہوئے ہوئے، لو بھئی، بچیاں نوں تے سارا پتہ وے۔ مرسیڈیز کا کیسے پتہ چلتا ہے آپ کو کہ یہ مرسیڈیز ہے؟ مجھے پتہ ہے۔ پتہ ہے آپ کو؟ اچھا، اچھا بھئی، اس کو پتہ ہے، کہہ رہا مجھے پتہ ہے۔ لو بھئی، ایہہ دیکھ لو، ایہہ بوٹے ایہہ سک گئے نیں، کٹنگ کیتی ہوئی اے اور ایہہ وی بڑے سوہنے پئے لگدے نیں۔ چلو، چلو، آگے چلو۔ آگے ہے نا، چلتے چلتے جا رہے ہیں۔ لیکن بہت فار ہے۔ جا کے آنٹی کو کیا کہو گے؟ سب سے پہلے کسی کے گھر جاتے ہیں، سب سے پہلے کیا کہتے ہیں؟ السلام علیکم۔ اور اس کے بعد؟ عید مبارک۔ ہاں، اور اس کے بعد کیا کہو گے؟ آنٹی، یہ آپ کا گوشت ہے اور گوشت ہے اور گوشت کا حصہ، قربانی کے گوشت کا حصہ ہے، یہ ہم دینے کے لیے آئے ہیں، ٹھیک ہے؟ تو یہ آنٹی کو بتانا۔ اور دیکھو بھئی پھل، سوہنے سوہنے پھل، پھل تے میرے قدم روک لیندے نیں کہ اگے جان نوں دل ہی نہیں کردا۔ کنی خوبصورت کیاری ہے۔ مصطفیٰ، یہ دیکھو، یہ کتنے پیارے ہیں نا؟ ہاں۔ لو بھائی۔ آ جاؤ۔ چلو، اذان دی آواز پچھوں آ رہی ہے تھوڑی تھوڑی، شاید تہانوں وی آ رہی ہووے۔ اذان the time ہو گیا، ظہر the time ہو گیا وے۔ ہاں، ادھر ہی ہے۔ ایہہ دیکھ لو جی، بس ہما آنٹی کے گھر ہم پہنچنے والے ہیں۔ مصطفیٰ کو ساری گاڑیوں کا بھی پتہ ہے، اور مصطفیٰ کو یہ بھی پتہ ہے کہ ہم نے جا کے سب سے پہلے سلام کرنا ہے اور پھر آنٹی کو عید مبارک کہنا ہے۔ ٹھیک ہے نا؟ چلو بھائی، ہم پہنچ گئے ہیں ہما آنٹی کے گھر۔ والا ہے؟ ہاں، یہ والا ہے۔ چلو۔ السلام علیکم۔ ہاں بھائی، کیسے ہو؟ چلو، یہ دے دو، یہ گوشت لے لیں تو۔ نہیں، نہیں، ابھی نہیں، ابھی بعد میں آئیں گے۔ امی کتنے بجے تک آئیں گی؟ She should be about half an hour. اچھا۔ She's only gone close. اچھا، اچھا، چلو پھر امی آئیں نا، پھر 1 گھنٹے تک فون کرتے ہیں۔ ہم نے اصل میں آنا تھا نا، تو میں نے پوچھنے آئی تھی کہ ہم لوگ آ جائیں شام میں اگر فری ہیں آپ کی امی۔ Yeah, I will. They're just gone just to get some. اچھا، اچھا۔ Yeah. چلو ٹھیک ہے، پھر اب جب فون پہ بات کر لیں گے، ٹھیک ہے نا؟ یہ گوشت کا حصہ رکھ لیں، یہ رافع کے گھر سے آیا ہے، بتا دینا کہ امینہ باجی کے گھر سے، ٹھیک ہے؟ آپ کی میں نے دیکھی ہے ویڈیوز، زبردست آپ کی ویڈیو ٹک ٹاک دیکھی ہے میں نے، بڑی زبردست۔ فرائز کھا رہے ہو، برگر کھا رہے ہو، میں نے کہا چلو آپ کا شاٹ میں بھی لے لیتی ہوں، ٹھیک ہے نا؟ چلو پھر مما آئیں نا، پھر بات کرتے ہیں، ٹھیک ہے؟ اللہ حافظ۔ اس کا ٹک ٹاک اکاؤنٹ ہے؟ ہاں، ٹک ٹاک اکاؤنٹ ہے، آپ نے نہیں دیکھا؟ ہاں، میں نہیں دیکھا۔ نہیں دیکھا؟ چلو پھر آ جاؤ، ابھی میں دکھاؤں گی۔ ننو باجی سے کہو گے نا، ننو کے پاس ہے ان کا ٹک ٹاک اکاؤنٹ، پھر آپ دیکھنا، یہ فوڈ ریویو کرتے ہیں۔ مجھے ابھی ننو کے گھر جانا ہے۔ ننو کے ابھی گھر نہیں ہم نے جانا، ہم کہاں نکلے ہیں، اب آپ ننو کے گھر تیار ہو گئے ہو۔ اچھا، آپ مجھے بتاؤ، آپ کی جو ٹیچر ہیں، سب سے اچھی ٹیچر، ان کا نام بتاؤ۔ آپ پڑھتے ہو نا، آپ کے کون سی فیورٹ ٹیچر ہیں؟ اچھی ہے کوئی ٹیچر وہاں پہ آپ کی جو آپ کو بہت فیورٹ ہوں، آپ ان کو بہت لائک کرتے ہو؟ ہاں؟ مجھے نہیں پتا ہے کس والا اچھا ہے اور کس والا نہیں اچھا ہے۔ لو، یہ تو۔ مجھے نہیں پتا ہے۔ اوہ، ڈاگی آ گیا۔ اوئے اللہ۔ آپ کو ڈر لگے؟ مجھے ڈر لگے۔ دیکھو۔ مجھے ڈر لگتا ہے ڈاگی سے۔ وہ دیکھ رہا ہماری طرف، وہ کہندا ہوئے گا، "ایہہ کی بلاواں نیں؟" اچھا، آپ کو اپنی ٹیچر کا ہی نہیں پتا کہ کون سی ٹیچر ہے؟ وہ دیکھو، ہمیں دیکھ رہا ہے۔ مجھے نہیں پتا۔ نہیں پتا؟ اچھا، آپ کو کوئی بیسٹ فرینڈ کا نام بتاؤ۔ نہیں، مجھے نہیں پتا۔ نہیں پتا؟ اوئے اللہ۔ نہیں، مجھے نہیں بتانا ہے۔ بتانا نہیں ہے؟ اچھا، اچھا، بتانا نہیں ہے۔ اچھا، پھر آپ یہ بتا دو کہ یہ کون ہے؟ یہ آپ کے سامنے جو کھڑی ہے، یہ ادھر۔ Young lady. Young lady. ذرا اچھے سے کہو نا، ایسے تو بس لوگ۔ Young lady. نہیں، ابھی بھی اچھا نہیں کہا، صحیح سے کہو۔ او ینگ لیڈی۔ او ینگ لیڈی۔ اچھا، یہ مجھے بتاؤ، ان میں سے کون سا فلاور آپ کو اچھا لگ رہا ہے؟ کون سے کلر کا؟ وہ پنک ہے، ڈارک پنک ہے، اور ریڈ ہے، یلو ہے۔ آپ کو کون سا فیورٹ کلر لگ رہا ہے؟ یلو۔ یلو؟ واہ بھائی واہ، زبردست۔ آپ کو فلاور اچھے لگتے ہیں؟ ہاں۔ ہاں، مجھے بہت اچھے لگتے ہیں۔ اچھا، آپ بڑے ہو جاؤ گے، میرے لیے فلاور لے کے آؤ گے؟ ہاں۔ ہیں؟ ینگ لیڈی کو فلاور دو گے؟ ہاں۔ صحیح، صحیح۔ چلو بھئی، رافع کو تو گاڑیوں کا شوق ہے۔ رافع نوں ساری گڈیاں دے ناں پتہ نیں اور مصطفیٰ نوں وی کافی گڈیاں دے ناں پتہ نیں۔ بھئی مینوں تے بالکل گڈیاں شڈیاں دے ناں پتہ نہیں نیں، کیونکہ مینوں اینی پہچان نہیں۔ بس گاڑی ہوندی اے، اوہدے وچ بیٹھ جانے آں تے اللہ اللہ تے خیر صلا، تے مینوں زیادہ گاڑیاں دے ناں نہیں پتہ۔ تے کل ساڈے مہمان آ گئے۔ اللہ دی رحمت، اللہ نے رحمت بھیجی اے۔ دیکھو کنا پیارا لگدا پیا وے۔ اللہ پاک نے رحمت بھیج دتی ساڈے گھر۔ اللہ پاک نے کل ساڈے گھر رحمت بھیج دتی، مہمان آ گئے تے کل فیر اسیں اوہناں وچ بزی ہو گئے ناشتہ، کیونکہ رات نوں اج کل جیہڑا نا یحییٰ بہت لیٹ سو رہیا وے۔ یحییٰ اینا لیٹ سوندا وے کہ ساڈے نا توبہ کرا دیندا، چیکاں کڈھوا دیندا ساڈیاں کہ اسیں انتظار وچ ہونے آں کہ ہن سووے تے اسیں وی سوئیے، پر اوہ سوندا نہیں، کیونکہ بے ٹائم سو جاندا وے۔ صبح دا اٹھیا ہوندا، تھک جاندا اے۔ فیر 5-6 بجے اوہ اک ہلکے جیہے جھٹکا لے لیندا نیند دا، گھنٹہ کو سوں جاندا، ادھا گھنٹہ۔ پر بس فیر ساڈے واسطے جیہڑا نا اوہ بڑا آزمائش دا فیر ٹائم شروع ہو جاندا اے کہ یحییٰ فیر سووے تے فیر اسیں سوئیے۔ اسیں فیر بیٹھے ہونے آں اوہدے انتظار وچ، منتاں کر رہے ہونے آں کہ بھا جی سوں جا، اسیں وی سونا وے۔ تے اس طرح کل وی اسیں فیر دیر نال اٹھے تے فیر اوہ ہویا کہ فیر مہمان آ گئے، اسیں ناشتے واشتے توں فارغ ہوئے۔ اچانک اللہ پاک نے رحمت بھیج دتی، مہمان آ گئے۔ فیر اوہناں نوں چائے بنائی کیتی، گپ شپ کیتی، تے فیر اینا ٹائم نہیں ملیا مینوں کہ میں ولاگ بنا سکدی۔ تے اس توں بعد فیر رافع ہاؤس اسیں جانا سی کھانے تے، اوہناں نے انوائٹ کیتا سی، اودھر چلے گئے۔ بس اوتھے کھانا وانا کھادا، رات نوں دیر نال واپسی ہوئی۔ تے واپسی وی دیر نال ہوئی، فیر اسیں ستے وی دیر نال، فیر اج اٹھے وی دیر نال۔ ایہہ ہن جنے دن بچیاں نے رہنا اے، چھٹیاں نیں، ایہی روٹین رہنی اے کہ دیر نال سووو تے دیر نال اٹھو۔ لیکن بہرحال چنگا لگدا وے کہ بچے آئے ہوئے نیں تے سارا ایہہ سلسلہ چل رہیا اے ملن ملان دا وی، عید ملن دا اور اک دوسرے نال کرن دا۔ آئرلینڈ توں وی مہمان آئے نیں، تسیں دیکھیا ہونا عید ولاگ وچ اس بانو اور اوہناں دے ہسبینڈ نوں، اوہ وی آئے ہوئے نیں تے اس طرح بڑی رونق لگی ہوئی اے گھر وچ تے بڑا چنگا پیا لگدا وے۔ تے شبیر حسین صاحب نے لکھیا کہ بھئی ساڈی وی قربانی ہو گئی اے سوہنیو، تے ساڈی قربانی ہو گئی اے۔ اک قربانی اوہناں نے وی کہیا کہ اسیں پاکستان کیتی اے، اک قربانی اوہناں نے کیتی نیویارک وچ، تے اوہناں نے کہیا اسیں قربانی کر کے ہی فارغ ہوئے آں۔ تے بھئی اس طرح ہی اسی وی فیر فرسٹ ٹائم کیتی، رافع گوشت دے کے آئے تے اس طرح اسی اک کوشش کیتی کہ بچیاں نوں اس طرح سکھائیے۔ تے ظاہر ہے قربانی دا سلسلہ چل رہیا، عورتاں گھراں چ بزی نیں تے شمع نے وی بڑا پسند کیتا تے لیکن معمول توں ہٹ کے تھوڑے جیہے کمنٹ گھٹ آئے، لیکن مینوں اندازہ وے کہ ظاہر ہے عید دا موقع وے، سب بزی نیں، گھراں چ کھانے پئے پکدے نیں، کلیجیاں پکدیاں پئیاں نیں۔ میں 2 دن، یقین منو، گل ہی نہیں کر سکی، پاکستان بالکل گل ہی نہیں ہوئی ہے۔ میں کہیا سارے کہندے ہون گے کہ بھئی ایہہ، لیکن اینا بزی رہے نا کہ اوہ فیر گل نہیں ہوئی۔ اج صبح میں گل کیتی، اپنے بھائی نوں مبارکباد دتی تے نال اپنی بھین نوں، تے اوہناں نے کہیا کہ کتھے غائب ہوئے ہو تسی؟ اسی کہیا بھئی اسی غائب تے نہیں ہوئے آں، لیکن مہمان آئے نیں گھر چ، وقت دا پتہ ہی نہیں چلدا۔ تے فیر اوہناں نے وی دسیا کہ بھئی کلیجیاں پک رہیاں نیں تے ٹکے بن رہے نیں تے بچے مختلف ریسپیز ٹرائی کر رہے نیں۔ اور یوٹیوب نے تے بڑی سہولت کر دتی ہے بھئی، جیہڑی تہانوں ریسپی چاہیدی ہے، فٹافٹ سرچ کرو تے بنا لوو۔ ہن تے کوئی مسئلہ ہی نہیں رہیا تے بڑا اچھا لگ رہیا ہے کہ اوہ دس رہے نیں کہ بچے مختلف قسم دے کھانے بنا رہے نیں تے بہت۔ تے کلیجی دا ناں سن کے، یقین منو، اینا منہ چ پانی آ گیا کہ کلیجی کھادے عرصہ ہو گیا وے مینوں وی، کہ بہت مزے دی بندی ہے، خاص آئٹم ہوندا ہے۔ اور اوہ جو نایاب زمانے سن جدوں، اودوں کلیجی اس طرح وی گھر وچ وی کھادی جاندی سی، مطلب لے کے آندے سن لوک، شوق دے نال کھاندے سن۔ اج کل بچے نہیں کھاندے کلیجی بالکل، اوہناں نوں پتہ ہی نہیں ہے۔ اوہ تے بلکہ چکن لیور دا وی تسی ناں لے دو تے اوہ آہ آہ کردے نیں کہ بھئی ایہہ تسی کی کھاندے پئے ہو۔ تے اوہ بڑا حیران کن میرے واسطے ہوندا وے کہ ہن کلیجی کھاندے ہی نہیں اس طرح لوک شوق نال۔ اسی تے کلیجی وی کھاندے ہوندے ساں۔ مینوں سب توں اچھا لگدا سی جدوں قربانی ہوندی سی نا، تے اوہ جیہڑی تلی ہوندی، تلی نکلدی سی نا، اوہ تلی الگ توں آندی سی۔ میں جدوں تک حیدرآباد وی رہی ہاں، مینوں بس تلی دا انتظار ہوندا سی۔ اوہدے نالوں وی زیادہ گردے اور اوہدے نالوں وی زیادہ مینوں تلی دا انتظار ہوندا سی۔ تلی آندی سی، فیر اوہنوں میں کٹ لا کے نا، اوہدی جھلی اتار کے، کٹ دو تن لا کے، ہلکا جیہا نمک لا کے، آئل پا کے توے دے اپر اور ہلکی جیہی اگ تے رکھ دینی ہونی ساں۔ اور فیر اک سائیڈ تھوڑی جیہی اوہدی ہو جانی، فیر دوسری سائیڈ پلٹ دینی۔ اوہ سنگڑ کے اینی کو ہو جاندی سی، پر اوہ کھان چ اینی مزیدار لگدی سی نا، مینوں تلی بڑی پسند ہے۔ تے کلیجی وی اچھی لگدی ہے۔ فیر کلیجی نالوں وی زیادہ، بعض لوکاں نوں کلیجی بڑی پسند ہے، مینوں پھیپھڑے بڑے اچھے لگدے نیں۔ تے اوہ بعض لوک کہندے نیں بھئی سانوں پھیپھڑا چنگا نہیں لگدا، اوہ کڈھ دیندے نیں وچوں، صرف کلیجی کھاندے نیں۔ لیکن مینوں پھیپھڑا بہت اچھا لگدا۔ کلیجی پھیپھڑے مل کے جیہڑے مکس کر کے گردے، ایہہ سارا آئٹم ہوندے نیں، پکاندے لوک، پر مینوں اوہ زیادہ اچھا لگدا وے، کیونکہ بہت ہی مزے دا، بہت سواد بندا وے۔ تے میں اک عرصے تک میں پھیپھڑے بہت کھادے۔ اینا مینوں چنگا لگدا سی کہ قصائی کولوں لیا کے نا سپیشلی اک پھیپھڑا یا دو پھیپھڑے میں رکھ لینی ہوندی سی، تھوڑا جیہا بن جاندا سی، مینوں بڑا چنگا لگدا سی نرم نرم اوہ کھانا۔ تے بس اوہ جیہڑے، لیکن ایتھے اوہ چیزاں نہیں نیں، کیونکہ جیہڑا اوہناں نے گوشت وی دتا، میں بڑی حیران ہوئی کہ اوہناں نے نہ گردے آئے، نہ کلیجی آئی، نہ پھیپھڑے آئے، نہ پائے آئے، نہ سری آئی، وچ دا اوہناں نے کر کر کے گوشت بھیج دتا۔ پتہ نہیں ایتھے ایہی سسٹم ہے، کی ہے، لیکن بہرحال چلو، ہن کہندے جیسا دیس ویسا بھیس۔ اس طرح دا فیر اسی کر لیا کہ چلو تھوڑا بہت بچیاں نوں پتہ چلے تے اوتھے رکھ لیندے نیں یا کی سسٹم ہے، بہرحال زیادہ پتہ نہیں ہے۔ تے ہن کی کہندے نیں، اسی اندر جائیے، ساڈا سارا کم کھلارا پیا وے۔ اج اسی پکا رہے ہاں دال چاول، کیونکہ 2-3 دن عید دے ایسے ہیوی ہیوی کھانے کھادے اور بریانیاں تے یہ اور وہ، بہت ہیوی کھانے ہو گئے۔ تے اسی سوچیا کہ اج پکانے دال چول۔ دال چول فیر سب بچے وی شوق نال کھا لیندے نیں تے بڑے وی تے بچے وی۔ تے اج تے دال چول دی واری ہے تے دال چول جیہڑے نا بھیوں دتے نیں، لہسن میں چھل لیا وے تے ہن اندر جا کے اسی دال چول دا، کی کہندے نیں، تڑکا شڑکا رکھنے آں، کرنے آں۔ چھوٹی پستول وی اٹھ گئی ہے، دیکھاں کہ اوہ کی کردی پئی ہے، میں تہانوں دکھانی آں۔ مسراں دی دال نال اسی بھیوں دتے نیں چول تے نال چھل لیا لہسن۔ اسی ہن ایہدا تڑکا شڑکا لاواں گے۔ برتن تھوڑے بہت کھلرے پئے نیں ساڈے، کیونکہ ناشتے خاصا ٹائم ہو جاندا، ناشتے ختم ہون چ 2 وج رہے نیں دن دے، اور ہلے ساڈے ناشتے تقریباً آخری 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 ٹچنگ چل رہی ہے۔ تے چلو بھئی ہن اسی کھانے ول لگنے آں۔ یحییٰ، یحییٰ۔ السلام علیکم یوسف۔ السلام علیکم۔ کیا کر رہے ہو یوسف؟ Watching laptop and playing with my new toy. New ٹوائے آیا ہے۔ لے بھئی، دیکھ لو بھئی، نیو ٹوائے اس کا بھی آیا ہے اور رافع کے لیے بھی منگوایا انہوں نے۔ کیا بھئی، اس کا نام کیا ہے اس ٹوائے کا؟ Fidget robot. Fidget robot? Yes. اچھا، روبوٹ ہے بھائی اس کا۔ دکھاؤ ذرا، اس کے کرتب دکھاؤ روبوٹ کے، کیا کیا کرتا ہے یہ؟ ایک منٹ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے ہوئے، لو بھائی، ایہدے کرتب دیکھ لو روبوٹ دے وی، پٹھا ہو گیا جے۔ لو بھائی، اس طرح جیہڑے پاسے مرضی ایہنوں موڑ لو، جو مرضی کر لو۔ کس کس کے لیے آیا یوسف یہ؟ میں، مصطفیٰ، رافع، ننو۔ رافع، ننو۔ میں کہیا بھئی ننو تے اینی وڈی ہو گئی اے، اوہنے بھلا ایس روبوٹ نال کسا کھیلے گی، اک چھوٹے بچیاں والی ایہہ تے چیز اے۔ پر یوسف کہندا نہیں بھئی میں نے اپنی باجی کے لیے منگایا ہے، وہ ہرٹ نہ ہو جائے کہ بھئی اسیں ایہہ کھیل رہے آں روبوٹ نال تے اوہنوں نہیں ملنا تے اوہ فیر اوہدا دل نہ ٹٹ جاوے کتے۔ تے فیر منڈے نے اپنی باجی لئی وی منگا لیا۔ چار یہ آئے ہیں مختلف کلر کے۔ مصطفیٰ کا ریڈ ہے، جی۔ آپ کا یلو ہے، رافع کے بلو۔ رافع کا بلو اور ننو کا؟ پرپل۔ پرپل۔ چلو بھئی، چار منگوائے نیں۔ یوسف کو بہت خیال ہے سب کا، ننو کا تو اسپیشلی اس کو بہت ہی فکر ہوتی ہے کہ بھئی ننو باجی ہی نہ پیچھے رہ جائے بھئی۔ تو چلو پھر رافع، میرے منہ سے رافع نکلتا ہے۔ یوسف، جی۔ عید کیسی گزری آپ کی؟ بہت اچھا۔ بہت اچھی گزری ہے۔ اچھا، واہ بھئی واہ، زبردست۔ چلو بھئی، میں اور یوسف لیٹ گئے، ہے نا؟ مزہ آ رہا ہے یوسف، میرے ساتھ لیٹے؟ یوسف، آپ کو کوئی سانگ آتا ہے؟ نہیں۔ کوئی بھی نہیں آتا؟ نہیں۔ اچھا، میں نے مصطفیٰ سے بھی پوچھا کہ اپنے فیورٹ ٹیچر کا نام بتاؤ، مصطفیٰ نے تو نہیں بتایا۔ آپ کے ہیں کوئی فیورٹ ٹیچر؟ میرے old England teacher, mister Graves. Mister Graves, بھائی، اس کو بہت پسند ہے۔ انگلینڈ میں جب پڑھتے تھے نا یوسف، تو مسٹر گریوز ان کے ٹیچر تھے۔ مسٹر گریوز نے ننو کو بھی پڑھایا، بچے بہت ان کو پسند کرتے۔ تو آپ مل کے آنا نا کسی دن مسٹر گریوز سے۔ جانا ہے؟ اچھا، چلو ٹھیک ہے۔ اور آپ کے بیسٹ فرینڈ کون سا ہے؟ My new best friend is a boy in my school in Qatar called Amir. Amir? Yes, but unfortunately he is leaving the school and going to a new school. اوئے ہوئے ہوئے، اک بیسٹ فرینڈ بنیا ای بنیا سی منڈے دا تے اوہ وی وچھوڑے پے گئے جے بئی کہ اوہ بیسٹ فرینڈ چلیا کسے نویں سکول چ۔ اوئے ہوئے، منڈا اپنے دوست کو کیسے بھولے گا؟ اپنے پیارے دوست کو، فرینڈ کو بھولنا تو بڑا مشکل ہوتا ہے، ہے نا؟ تو روئے تو نہیں آپ؟ رو گے تو نہیں؟ ہیں؟ کہندا میرا دوست جیہڑا وے، اوہ چلیا وے دوسرے سکول وچ۔ تے لو بھئی، اج تے ایسا گھٹ ہویا، پسینو پسین میرا ہوئے، حالت میری پسینے آ کے نا بالکل ہی ایسی ہوئی اے۔ کدی تے ٹھنڈ لگن لگ پیندی اے، کدی کچھ۔ یو کے ویدر جیہڑا وے واقعی گھما دیتا ہے انسان کو۔ تے اللہ کرے تہاڈی ساریاں دی عید بڑی چنگی چنگی لنگھی ہووے، اور جنہاں دی باقی وی اے، خوب رج رج کے بوٹیاں کھاؤ تے کھانے پکاؤ تے چنگیاں چنگیاں دعوتاں کرو، دوست احباب نوں ملو، رشتے داراں ول آؤ جاؤ تے چنگیاں چنگیاں عیداں گزرن ساریاں دیاں۔ ہر دن اللہ کرے زندگی دا بہترین دن ہو کے آوے۔ تے میں بس بچیاں دے نال دیکھ لو اج کل جیہڑی مصروف ہاں، ہر پاسے تہانوں کھلارا وی نظر آندا وے تے ہر پاسے تہانوں بچیاں دی اک رونقاں وی نظر آندیاں نیں۔ تے فیر تہاڈے نال ملنی آں۔ تہاڈے سب دے کمنٹ دا بے انتہا شکریہ، بے انتہا۔ میں دیکھیا 2 دن توں بس کچھ ایسا مصروفیت میری وی رہی، میں سب دے بہت زیادہ نہیں پڑھ سکی۔ اسپیشل کھانے اور جہاں آرا نے وی بڑا پسند کیتا اور سب دے، لیکن شیل دا مینوں کمنٹ نظر نہیں آیا۔ اللہ کرے اوہ ٹھیک ہون اور سب دوستاں دے، صدف دے، اشفاق دے، سب دے میسج آئے، سب دے کمنٹ دا بہت بہت شکریہ۔ لائبہ نے وی کمنٹ کیتا، ماہم نے وی کمنٹ کیتا، سب دے کمنٹ دا بے انتہا شکریہ۔ تے میں اج انشاءاللہ عظمیٰ نال وی گل کراں گی۔ میری پوری کوشش ہے کہ اج عظمیٰ نال میں گل کراں۔ عظمیٰ نوں عید دی مبارکباد وی نہیں دے سکی۔ تے بس انشاءاللہ اج میری پوری کوشش ہوئے گی۔ لیکن بہرحال یوٹیوب دے ذریعے، یوٹیوب بہت اچھا فورم ہے کہ اسیں اوہدے ذریعے اپنے سارے دوستاں نوں عید مبارک پہلے پیشگی وی کہہ دتا سی، عید والے دن وی کہہ دتا، تے اج وی کہنے آں ساریاں نوں عید مبارک، دلی عید مبارک۔ تے فیر ملنے آں تہاڈے نال اک نویں گل دے نال۔ بس اس طرح، کی کہندے نیں، جیہڑیاں یاداں نیں ساڈیاں، جیہڑا ساڈا ساتھ ہے، اسیں اوہ اپنا کر لینے آں پورا۔ تے لو بھئی، چٹا دوپٹہ اسیں لے لیا سی تے نال لگدی پئی گرمی تے نال آ گئے نیں پسینے۔ تے فیر ملنے آں۔ اللہ حافظ تے رب راکھا۔